اچھا یار، اللہ تعالیٰ دا ذکر کرن دے نا بڑے سارے فائدے نیں۔ تہاڈے نال میں اک حدیث شیئر کرنا واں۔ پیارے نبی کریم حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نیں کہ اللہ رب العزت فرماندا اے کہ جیہڑا بندہ صبح فجر دی نماز توں بعد تے عصر دی نماز توں بعد تھوڑی دیر میرا ذکر کر لیندا اے، اوہدے سارے کم اللہ اپنے ذمے لے لیندا اے۔ ویکھو کڈی وڈی گل اے۔ اسی اپنیاں پریشانیاں تے الجھناں دی وجہ توں سارا دن دنیاداری دے پچھے پھردے رہنے آں تے اللہ نوں کدی یاد ای نہیں کیتا۔ تے جے اگر اسی اپنا معمول بنا لئیے نا کہ فجر دی نماز پڑھ کے تے تھوڑی دیر اللہ اللہ کر لئیے، تے عصر دی نماز پڑھ کے تے تھوڑی دیر اللہ تعالیٰ نوں یاد کر لئیے، ساڈے سارے کم ای اللہ تعالیٰ اپنی رحمت دے نال پورے کر دے گا۔ تے اس وجہ توں کوشش کرو کہ ایہہ جیہڑے دو ٹائم نیں نا، ایہناں چ لازمی اللہ تعالیٰ نوں یاد کریا کرو۔